تہاڈے چوں سٹ مارنی کھانی دینا ای جاندا سی۔ اوہ جوان بڑے سن تہاڈے بڈھے، پر اینے جوگے نہیں سن اوہ۔ ایہہ سٹ مارنی، سٹ کھانی دینے دا کم سی۔ ٹھیک اے۔ سمجھ گئے او؟ کھونڈ رکھدا سی۔ ہاں جی۔ کھونڈ رکھدا سی کہندے۔ اوہ سوٹا 12 مہینے کول رکھدا سی اوہ، کھونڈ رکھدا سی اوہ۔ اوہنے سوٹے بنا ای رہنا۔ کھاندا پیندا وی کوئی نہیں آہندے نیں اوہ۔ نہیں، کھاندا پیندا کوئی نہیں، چھٹکا جیہا سی، چھٹکا جیہا۔ بکھا سنگھ ول کوئی منہ نہیں سی کردا تے اوہنے سٹاں ماریاں دینے نے۔ بکھا سنگھ نوں اوہنے سٹاں ماریاں۔ دینے ای ماریاں سٹاں۔ ہور اوہدے کوئی نیڑے وی نہیں سی جاندا۔ ویڈیو ویکھی سی؟ ہاں جی، ہاں جی۔ ساڈی ویڈیو ویکھی سی؟ ویکھی اے، ویکھی اے۔ ٹھیک اے۔ یاداں تازیاں ہو گئیاں۔ بڑا خدا دا شکر ہویا تہاڈا میل ہو گیا۔ بڑا جی، بڑا، ایہہ بڑے خوش ہو گئے اودوں دے۔ جیہڑا میرے توں وڈا سی نا، سندے او؟ اوس زمانے چ ایہدے دینے نالوں گائیاں چاردا ہوندا سی تہاڈیاں۔ تہاڈے بزرگ میں واہی کردے رہے نیں۔ ہاں جی، ہاں جی، بہت ودھیا۔ ہن وی ڈیرے تے ای آ باہر۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے ایتھے باہر ڈیرے ای اے نال، پنڈوں دور تھوڑا جیہا۔ ٹھیک اے۔ تے تہاڈے اوہ ہین کوئی نہ کوئی بہاری یا کندو یا دینا؟ اوہ نہیں، سارے گزر گئے نیں۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ پنڈ نوں نہیں یاد کردے سی؟ ہاں۔ میں پچھو، پنڈ یاد کردے سی کہ نہیں؟ پنڈ دیاں وی کدی یاد کردے سن کہ نہیں؟ پنڈ نوں بڑا یاد کردے ہن گے، روز ای کردے ہن یاد پنڈ نوں۔ ہاں، اپنا وطن وطن ای ہوندا اے۔ بالکل جی۔ اپنا وطن وطن ای ہوندا۔ ایہہ کاہدے سن جیہڑے؟ ایہہ ایتھے ایہناں دا ہو گیا سی جھگڑا۔ اچھا جی۔ پنڈ دیاں نال۔ ٹھیک اے جی۔ سمجھ گئے او؟ ہاں جی۔ پنڈ نے فیر لیا کے نا باہر کڑیالوں۔ مسلماناں نال؟ اچھا جی۔ کڑیالوں باہر لیا کے تے ایہنوں مروایا سی بکھا سنگھ نوں بڑا، تہاڈی کھوہی دے کول، تہاڈی کھوہی دے کول۔ اچھا جی۔ ایہہ فیر لے لو گئے کٹ کھا کے، فیر ایہہ بچ گیا۔ بچ گیا۔ بچ گیا ایہہ۔ ایہناں فیر آ کے نا ہور گنڈے نال پنج چار منڈے۔ ہاں۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب۔ دوستو، سب دا پنجاب دی ٹیم ایس ٹائم پنڈ ساہوکے ورکاں دے وچ آئی اے۔ اسیں بزرگاں دا اک انٹرویو کیتا سی بابے صادق دا، تے ایہناں the interview India ویکھیا گیا تے سانوں بزرگاں دی کہن تے اسیں ایس پنڈ دے جیہڑے ایتھوں لوک گئے نیں، اوہناں دے نال ریکویسٹ کیتی سی کہ اگر کسے وی طریقے نال اوہناں دے کول ویڈیو پہنچدی تے ساڈے نال رابطہ کرن۔ تے ساڈا جی اللہ دا شکر اے رابطہ ہو گیا تے اسیں بزرگاں دی جیہڑی خواہش سی اوہ پوری کروا رہے آں۔ اج اسیں انڈیا دے وچ جیہڑے ایتھوں گئے نیں پاکستان توں سکھ ہندو، اوہناں نال گل کرواؤن جا رہے آں۔ آؤ گل بات اسیں تہانوں دکھاؤندے آں کداں بزرگاں دا رابطہ ہویا تے کیہڑیاں کیہڑیاں گلاں کیتیاں۔ سب ودھیا جی، سب ودھیا۔ بزرگاں دے کول آئے اسیں آ، تسیں ویکھ رہے او سامنے بزرگ بیٹھے نیں تے اسیں تہاڈی گل کراواں گے بزرگاں دے نال تے تسیں فیر آپے ای جان پچھان کرنا اک دوجے دے نال۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی، تعارف کراؤ ہاں۔ جی، میں بہاری لال دا پوترا واں، بہاری دا پوترا۔ بہاری لال دا پوترا۔ بہاری لال دا پوترا اے؟ ہاں جی، میں پوتا بہاری دا، کھوہی والے باہمناں دا۔ سمجھ گیا میں۔ اوہ کلے تے ڈیرا ہوندا سی اوہناں دا۔ ہاں، ڈیرا اے جی، ہاں جی، باہرلے پاسے پنڈوں۔ ہاں ہاں، کلر چ ڈیرا ہوندا سی، کلر چ۔ ہاں جی، ہاں جی، کھوہی آہندے ہن اوہنوں، ڈیرا سی ساڈا، میرے دادے ہوراں دا۔ ہاں ہاں، کھوہی وی اے، کھوہی اک ڈھگے والی کھوہی سی۔ اگے گل کرو تسیں۔ ہاں جی، اک ڈھگے والی۔ میرے چاچا کرائی نے گل کرو چاچا جی نال۔ کراؤ۔ ست سری اکال جی بزرگو۔ وعلیکم السلام جی۔ ایہہ سن نا اپنا لشمن داس جی۔ دیوا داس، لشمن داس، اک دینا ناتھ۔ ہاں جی، ہاں جی، دینا سی، بہاری سی، تے اک دے ناں ہور پتا نئیں کی، میں بھل گیا۔ امرناتھ۔ اسیں وی اودوں بچے ای ساں چھوٹے چھوٹے۔ ٹھیک اے جی۔ تے ہن تسیں اپنا مینوں تعارف کراؤ نا چنگی طرح، بئی تسیں دینے دے پتر او، بہاری دے پوترے او، کیہدے پوترے او تسیں؟ میں بہاری دا پتر آں، پوترا ایتھے بیٹھا نال۔ بہاری دا پتر او تسیں؟ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میں ویسے بھل گیا ساں، ایہہ تہاڈا کھوہی والا ڈیرا سی، اوہ ڈیرا ہور باہمن سن، اوہناں دا سی اوہ۔ آ کھوہی والا ساڈا جی، بغیچی لگی اے۔ ہاں جی، ہاں جی، کھوہی والا تہاڈا سی۔ بغیچی لگی، جامنو لگے، بڑا ڈیر سی تاں جامنو رہے نیں۔ بڑا ڈیرا وسدا رہیا اے۔ ہاں جی، ہاں جی۔ تے ہاں، بالکل۔ ہن اوہ اوہدی جگہ تے، مسیت دی جگہ تے، کھوہی دی جگہ تے مسجد بنی اے۔ اچھا جی۔ ہاں جی، آئے گئے لوک نماز پڑھدے نیں اوتھے، مسجد بنی اے تے ڈیرا بڑا خوبصورت بنیا اے۔ ساہوکے والے کتھے بیٹھے نیں؟ ہن تے ایتھے بیٹھے آں کرنال۔ سارے ای؟ ہریانے چ۔ سارے ای؟ ہاں جی، اکٹھے ای۔ ہاں جی۔ سارے ای ایتھے بیٹھے او؟ سارے جی۔ ساہوکے والے؟ ہاں، ساہوکے والے جی۔ کرنال بیٹھے؟ اکٹھے ای آں۔ کرنال بیٹھے او؟ کرنال۔ پنڈ کیہڑا اے؟ پنڈ سندھیر اے، نیلوکھڑی دے کول۔ کی آہندا؟ سندھیر۔ سندھیر؟ سندھیر۔ ہاں جی۔ تحصیل نیلوکھڑی۔ ہاں جی۔ نیلوکھڑی تحصیل۔ نیلوکھڑی اے، نال سندھیر پنڈ اے۔ نیلوکھڑی؟ ہاں جی۔ کوئی اوہناں سرداراں دا کوئی تعارف تے کراؤ نا، کی کی ناں اوہناں دے؟ کتھے رہندے نیں ہن؟ کتھے رہندے نیں کوئی؟ سردار تے ساڈے گوانڈھی ہن، اپنا انوکھ سنگھ۔ انوکھ سنگھ میرا گوانڈھی سی، میرا گوانڈھی سی انوکھ سنگھ۔ آ پکھا، نشابر۔ ہاں، تراوے بھائی سن ایہہ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تراوے بھائی سن۔ ایہہ کتھے رہندے نیں؟ ہاں جی۔ تے اگے اوہ آپ ہین اوہ؟ اوہ نئیں، اوہ دور نیں ساڈے توں۔ کون؟ اوہ انوکھ سنگھ نیں، سر پنجاب نیں، جاکھڑ ایدھر پنجاب ای پیندا اے۔ اچھا۔ تھانیدار دا پچھو، تھانیدار کتھے بیٹھا؟ کوئی آیا نا پنڈت۔ ہاں۔ اسیں ایتھے آں بس۔ مطلب تسیں ایتھے کلے او؟ ہاں جی۔ کوٹھی والا کتھے، کوٹھی والا؟ اوہ نئیں پتا سانوں کتھے نیں جی۔ کوٹھی والا نئیں پتا سانوں کتھے نیں جی۔ تھانیدار صاحب ویر سنگھ۔ اوہناں بارے نئیں جی پتا سانوں، تے اوہناں چوہاں بھراواں دا پتا اے، نشابر ہوراں دا۔ ٹھیک اے، میرے گوانڈھی سن نشابر جی۔ میں ساریاں نوں جاننا، اوہناں نوں ساریاں نوں ای۔ ہے تے اجے بچے ای ساں اسیں اودوں جدوں ایہہ کم ہویا اے، پر مینوں اوہ یاد آئے اونج۔ وئی فلانے دا ناں، فلانے دا ناں آہ اے۔ ہاں جی۔ آہ تے بڑی گل اے، تعارف ہو گیا تہاڈے نال۔ تے اوہ ہاں جی۔ اچھا، ایہناں وچوں ہے کوئی تراواں چوں نشابر سنگھ یا بکھا سنگھ، انوکھ سنگھ؟ اوہ تے واہوا چوکھے سال ہوئے آیا سی ایتھے ساڈے کول۔ ٹھیک اے۔ انوکھ سنگھ۔ ٹھیک اے۔ اچھا، اوہ تہاڈے توں لامھے نیں تہاڈے توں؟ لامھے دور نیں ساڈے توں 50-60 کلومیٹر۔ ٹھیک اے۔ صحیح سلامت اوہ پہنچ گئے نا سارے لوک پنڈ دے؟ ہاں جی، سارے صحیح سلامت پہنچ گئے نیں۔ ٹھیک اے، تاں وی چنگا ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تے مگروں گئے نیں نا، بکھا سنگھ ہوری۔ ایہہ بعد چ آئے ہن۔ ایہہ بعد چ گئے سن، اندر جو سن جیل وچ۔ نہیں سمجھے گا؟ اچھا جی۔ تہانوں نہیں پتا؟ نا، مینوں ایہہ گل دا نئیں پتا جی۔ ایہہ کاہدے سن جیل چ؟ ایہہ ایتھے ایہناں دا ہو گیا سی جھگڑا۔ اچھا جی۔ پنڈ دیاں نال۔ ٹھیک اے جی۔ سمجھ گئے او؟ ہاں جی۔ پنڈ دے فیر لیا کے نا باہر کڑیالوں۔ مسلماناں نال؟ اچھا جی۔ کڑیالوں باہر لیا کے تے ایہنوں مروایا سی، بکھا سنگھ نوں بڑا، تہاڈی کھوہی دے کول، تہاڈی کھوہی دے کول۔ اچھا جی۔ ایہہ فیر لے لو گئے کٹ کھا کے۔ فیر ایہہ بچ گیا۔ بچ گیا۔ بچ گیا ایہہ۔ ایہناں فیر آ کے نا ہور گنڈھے نال پنج چار منڈے۔ ہاں۔ اوہناں فیر ڈھگے کھولھے ایہناں نے۔ جھگڑا سی ایہناں نال۔ نہیں، جھگڑا کنہاں نال، مسلماناں نال سی کہ سکھاں نال سی؟ سکھاں نال۔ اچھا۔ اوہناں دے ڈھگے کھولھے سن ایہناں نے۔ ایہناں دتے نہیں، دتے نہیں سن ایہناں۔ کتے وڈھ وڈھ کے روڑ راڑ دتے۔ اوہناں ڈھگاں فیر ایہناں نوں سزا ہوئی سی۔ اچھا، ڈھگے سزا ہوئی سی؟ ہاں، ڈھگاں پچھے سزا ہوئی سی ایہناں نوں۔ تے ٹھیک ہے جی۔ جھگڑے وگڑے فیر مک گئے، جدوں ایہہ اندر ہی آ گئے، جھگڑے وگڑے تے مک گئے سن۔ ایہہ تے رولیاں نال فیر بعد گئے نیں۔ اچھا جی۔ ہاں، ایہہ رولیاں توں بعد گئے نیں ایتھوں۔ بعد گئے نیں؟ ہاں۔ آئے نیں۔ تہاڈے بزرگ میں واہی کردے رہے نیں۔ ہاں جی، ہاں جی، بہت ودھیا۔ ہن وی ڈیرے تے ای آ باہر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ایتھے باہر ڈیرے ای ہے نال، پنڈوں دور تھوڑا جیہا۔ ٹھیک ہے۔ تے تہاڈے اوہ ہین کوئی نہ کوئی بہاری یا کندو یا دینا؟ اوہ نہیں، سارے گزر گئے نیں۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے۔ پنڈ دیاں وی کدی یاد کردے سن کہ نہیں؟ پنڈ نوں بڑا یاد کردے آں کہ روز ہی کردے آں یاد پنڈ نوں۔ ہاں، اپنا وطن وطن ہی ہوندا ہے۔ بالکل جی۔ اپنا وطن وطن ہی ہوندا۔ کتے لا لو چکر ایدھر۔ لاواں گے ہن کہ، ہن تے لاؤ۔ ہن جد تسی مارو گے چکر۔ ہاں جی۔ ہن کہ میرے کول تریا نہیں جاندا۔ میرے کول تاں ٹریا ہی نہیں جاندا، میں تے وڈیرا ہو گیا ہن۔ جایا نہیں جاندا۔ منڈیاں نوں دسو سارا۔ ہاں جی۔ منڈیاں نوں۔ منڈیاں نوں دسو نا اگوں۔ منڈے؟ ہاں جی۔ منڈیاں نوں تے پتہ ہی اے، ایہہ بابے کول نہیں ٹریا جاندا۔ منڈیاں نوں گھل دیا جے۔ چلو فیر اللہ کرے کوئی سبب لگ گیا تے فیر ٹھیک اے۔ ہاں جی، ہاں جی۔ سبب لگے دی گل ہوندی اے۔ ہاں جی۔ ہور سناؤ فیر، ٹھیک ٹھاک رہندے ہو تسی؟ بس شکر اے اللہ دا۔ ویڈیو ویکھی سی؟ ہاں جی، ہاں جی۔ ساڈی ویڈیو ویکھی سی؟ ویکھی اے، ویکھی اے۔ ٹھیک اے۔ یاداں تازیاں ہو گئیاں۔ بڑا خدا دا شکر ہویا تہاڈا میل ہو گیا۔ بڑا جی، بڑا، ایہہ بڑے خوش ہو گئے اودوں دے۔ جیہڑا میرے توں وڈا سی نا، سندے ہو؟ اوس زمانے چ ایہہ دینے نالوں گائیاں چاردا ہوندا سی تہاڈیاں۔ اوئے ہوئے۔ واہ جی واہ، اوہ گاواں ہی چاردا سی آہندے نیں ساڈا چاچا تایا وی۔ گائیاں ہی چاردا ہوندا سی، بڑا پیر سی اوہدا اوہناں نال، دینے نال۔ ہاں جی، ہاں جی۔ ڈھلے وی تسی رہندے رہے ہو۔ ڈھلے بہتا سی تہاڈا کم۔ ڈھلا پنڈ؟ ٹھیک ہے جی۔ ہاں۔ آہ، نوشہرے توں اگے۔ ڈھلے تسی رہندے ہوندے سو بہتا۔ اچھا جی۔ ایتھے تے اوہ وڈے دا مینوں ناں نہیں اوہدا، جیہڑا تہاڈا، ایہدا دینے دا پیو سی، اوہدا مینوں ناں نہیں۔ لکشمن داس۔ ہاں جی۔ لکشمن داس۔ لکشمن داس، لکشمن داس، سمجھ گیا ہن میں۔ آہو، تے نکے نکے سن اسی اودوں، تے بس پھردے ٹردے، کھیڈدے کھوڈدے ہی جائی جاندا سی اوتھے ڈیرے تے، تے ساری دیہاڑی اوتھے بغیچی چ ہی رہنا، اوتھے ہی پھردے پھردے رہنا۔ ہاں جی۔ بڑی رونق سی اوتھے تہاڈی بغیچی چ۔ بڑی رونق سی، اوہ تہانوں دسیا تے ہے، بغیچی سی۔ بغیچی سی، پوری پیلی لام تے جامنو سن۔ ایہہ بابا کیہڑی جگہ تے سی؟ کیہڑی جگہ تے؟ آ جتھے مسجد نہیں بنی؟ ماکھاں مسجد؟ اڈے والی، آہو۔ اچھا، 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 اچھا۔ ساڈے گھراں دے نال ہی۔ تہاڈے گھراں دے نال ہی۔ وکھاؤندے ایہناں نوں اج۔ ہاں؟ وکھاؤندے اوہ وی جگہ وی۔ وکھا دے۔ جگہ وکھاواں گے۔ وکھا دے، کوئی بغیچی وکھا دے جتھے بنائی ہے۔ بغیچی تے ہن ہے ہی کوئی نہیں۔ پٹ پٹ چھڈی لوکاں نے۔ بغیچی ہن کوئی نہیں۔ جگہ، جگہ وکھا دے، جگہ۔ جگہ؟ ٹھیک ہے، ہاں جی۔ جگہ وکھا دیاں گے تہانوں۔ ٹھیک ہے جی۔ ہن وکھائیں گا ایہناں نوں؟ جا کے وکھا دیاں گے۔ توں اپنی گل کر، توں اوہدے نال۔ آہ منڈا جائے گا تاں نا تہانوں جگہ وکھا دیاں گے۔ لو منڈے نال گل کرو، ہاں، گل، آکھو وی ساڈے کول آؤ، پیسے دین۔ میں تاں تہاڈے نال کرو، میں کردا۔ تسی کرو نا، اوہ آہندا میں کردا واں۔ توں اپنا سارا دس نا۔ ٹھیک ٹھاک رہندے ہو نا، صحت سوت؟ صحت بس ٹھیک ٹھاک اے، خدا دا شکر اے بڑا۔ چلو شکر اے، شکر اے جی، شکر اے۔ ہور بابا جی، تسیں کنے بھرا او؟ ہاں جی؟ کنے بھرا او؟ اسیں پنج بھرا ساں، پنج۔ پنج بھرا ساں اسیں۔ چار تے فوت ہو گئے نیں، میں ای رہنا صرف۔ تے ٹھیک، ٹھیک۔ تسیں ہو سکدا تہانوں نہ ای پتا ہووے، اسیں ورکاں دے مراثی آں ایتھوں دے۔ تہاڈے ورکاں دے مراثی آں اسیں ایتھوں دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ باپ ساڈے دا ناں سی مراد علی۔ اچھا جی۔ ساڈے تائے دا ناں سی برکت علی۔ واہ جی واہ، ٹھیک ہے جی۔ دادے دا ناں سی اللہ بدایا۔ ٹھیک ہے جی۔ سمجھ گئے او؟ تے ٹھیک ہے بابا جی۔ تسیں لوک ساڈی بڑی خدمت کردے سو، بڑا مندے سو۔ بالکل جی، بڑا پیار سی آپس وچ اوہناں دا جی، آپس سارے پریواراں دا۔ بڑا پیار سی، بڑا پیار سی۔ بہت پیار، بالکل سارے، ٹھیک تہاڈی گل۔ کوئی انت نہیں سی پیار دا۔ بالکل، بالکل صحیح گل اے، واقعی سی۔ واقعی صحیح گل اے۔ اکو ای، اکٹھے کھیڈدے سارا دن، سارا دن اکٹھے ای ہوندے سارا پریوار جی۔ ایویں ای، ایویں ای، ایویں ای۔ ہاں جی، ہاں جی۔ بڑا خدا دا شکر سی، اوہ مالک ڈاڈھا اے، رب ڈاڈھا اے۔ رب، بالکل ڈاڈھا اے جی۔ رب نے تختہ منٹ چ نہیں سی بدلا دتا۔ بالکل صحیح گل تہاڈی۔ رب ڈاڈھا اے، نہیں تے وطن کدوں کوئی چھڈدا اے؟ بابا، ایہناں دا گھر کتھے ہوندا سی؟ دس دینا چاہیدا۔ جمیا ہووے، جتھے پلیا ہووے، اوہ چھڈدا اے کوئی، دسو؟ کوئی نہیں چھڈدا۔ ہیں، اوہ چھڈنا اوکھا بن کے، اسیں ایتھے جمے، اپنے پنڈ من لو ایتھے جمے۔ بالکل۔ اسیں تھوڑی بھل سکدے اپنی مٹی نوں۔ ایویں ای اے۔ ہار آیا۔ جیہڑی ساڈی جڑاں، اوہ کی اتنی ہاری جڑاں جیہڑیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاراں نے نہیں پایا جیہڑا۔ ایہہ سی کارن۔ اچھا، اچھا۔ ایہہ بہت ہور سناؤ؟ بس شکر اللہ دا۔ ایہہ بہت ڈھلے ای رہندے ہوندے سن۔ کرو گل۔ ڈھلا کنی دور تہاڈے پنڈ توں، سوکھے توں؟ آ نوشہرے دے کول ڈھلا۔ نوشہرے دے کول اے؟ ہاں جی، نوشہرہ ورکاں نہیں، اوہدے کول۔ میں سمجھ گیا تہاڈی گل۔ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک اے جی، سمجھ گیا۔ ہاں، ڈھلے، تسیں بہتے ڈھلے ای رہندے سو۔ ساڈے پنڈ نشورے دے بندے رہندے نیں ایتھے، پریوار اک باہمناں دا۔ ہاں جی۔ نشورے دے۔ ساڈے پنڈ ہے نیں گھر، دو تن گھر نشورے دے۔ نشورے دے ہون گے۔ ہاں جی، ایتھے ساڈے کول ای نیں۔ ٹھیک اے۔ تسیں آؤ فیر کسے دن، ساڈے کول آؤ کسے دن۔ اچھا جی، کتے مقدر ہویا سفر تے کراں گے۔ لو گل، اک منٹ گل کرو، داتا جی نال گل کرو۔ کرو۔ ایہہ بزرگو، اک کھوہی والے پنڈ دا لڑائی ہوئی سی جدوں پاکستان۔ ہاں جی، ہاں جی۔ سنجان جے اوہدی؟ پنڈتاں دی کھوہی والیاں دی لڑائی ہوئی سی کہندے جدوں، اوہدی پتا تہانوں؟ پنڈتاں دی لڑائی ہوئی سی، پنڈتاں دی لڑائی ہوئی سی، پتا مینوں تھوڑا جیہا۔ اچھا جی۔ ہاں، تھوڑا جیہا پتا۔ ہاں، واہ۔ ٹھیک اے۔ اوہ کیویں ہوئی سی، تھوڑا دسو۔ اوہ وادھے گھاٹے فیر ہوندے ای رہندے ہوندے نیں پنڈاں دے وچ کہ۔ ہاں، اوہ تے ہوندے ای رہندے نیں جی۔ شریکے برادری دے وچ بیٹھا ہووے بندہ تے وادھے گھاٹے ہوندے ای رہندے نیں۔ اوہ تے ہوندے ای رہندے نیں، ٹھیک۔ اوہ ہوندے نیں۔ ٹھیک اے۔ ہاں، بالکل، بالکل۔ اودھر جا کے تے نہیں ہوئی کوئی لڑائی؟ اودھر تے نہیں جا کے ہوئی۔ نہ، نہ جی، بالکل نہیں، ایدھر بالکل ٹھیک ٹھاک۔ تہاڈے چوں سٹ مارنی کھانی دینا ای جاندا سی۔ اوہ جوان بڑے سن تہاڈے، بڈھے پر اینے جوگے نہیں سن اوہ۔ ایہہ سٹ مارنی، سٹ کھانی دینے دا کم سی۔ ٹھیک اے۔ سمجھ گئے او؟ کھونڈ رکھدا سی۔ ہاں جی۔ کھونڈ رکھدا سی کہندے۔ اوہ سوٹا 12 مہینے کول رکھدا سی اوہ، کھونڈ رکھدا سی اوہ۔ اوہنے سوٹے بنائے رہنا۔ کھاندا پیندا وی کوئی نہیں سی آہندے نیں اوہ۔ نہیں۔ کھاندا پیندا کوئی نہیں، چھٹکا جیہا سی، چھٹکا جیہا۔ بکھا سنگھ ول کوئی منہ نہیں سی کردا تے اوہنے سٹاں ماریاں دینے نے۔ بکھا سنگھ نوں اوہنے سٹاں ماریاں۔ دینے ای ماریاں سٹاں۔ ہور اوہدے کوئی نیڑے وی نہیں سی جاندا۔ واہ بزرگو، کنڈی بمب جیہڑے بھائی۔ جوان وی بڑا سی بکھا سنگھ۔ جوان سی بکھا سنگھ۔ کوئی جوان دا دیکھے تے بڑا جوان سی۔ واہ جی واہ۔ ایہہ دینے فیر سانبھیا سی اوہنوں۔ دینے سانبھیا فیر۔ بابا گرمولے والیاں دا پچھو، گرمولے والے کتھے بیٹھے نیں؟ ایہہ گرمولے والے کتھے بیٹھے نیں؟ کرالی بیٹھے نیں، کرالی۔ کرالی؟ آ کرالی نال ہی آ، 5-4 کلومیٹر دے وچ۔ ٹھیک، کرالی آ بیٹھے۔ آ کرالی۔ اچھا، اچھا۔ اوہ نال ہی کرنال دے۔ ٹھیک اے۔ ہاں جی۔ ایہناں دا نئیں تساں دسیا اپنے پنڈ والے نوک سنگھ ہوراں دا، ایہہ کتھے نیں؟ او بزرگو، میں تے ہن جانا، کسے دن کھوج کڈھ کے آواں گا میں۔ کھوج کڈھ کے آوے، دسیا جے فیر۔ فیر دساں گے، فیر دساں گے، تہانوں ملاں گے فیر کہ تہاڈی گل کراں گے۔ چلو ٹھیک اے۔ اودھر وی ویاہیا میں پاتڑاں ول۔ ہاں جی۔ اودھر کہندا ویاہیا میں۔ اودھر ویاہیا میں، اوس پاسے گیا نا، ہن میں جاواں گا۔ چلو ٹھیک اے۔ تے اوہدی کھوج کڈھ کے لیاواں گا، فیر تہانوں دساں گا۔ کھوج کڈھ کے لیا اوہدی۔ ہاں جی۔ اچھا۔ تسی گھلو منڈیاں نوں اک ایتھے۔ گھلاں گے، کرونا ختم ہو جائے۔ ایہہ تہاڈیاں بڈھیاں چ ہے کوئی؟ کوئی نہیں ہے۔ نہ، کوئی نہیں۔ سر گئے۔ فیر تہانوں کی دسنا اے میں؟ ایہناں دا پتہ، دینے دا کد پتہ دے نا۔ پورا، پورا۔ بس فیر۔ ہاں، اوہناں دا پتہ اے۔ آ تے ہن جیہڑے پنڈ دے سردار گئے نیں ایتھوں، میں اوہناں ساریاں دے ناں جاننا۔ ہن اگے تسی ناں گل کوئی کردے او اوہناں دی۔ کی ناں سی اوہناں دے، دسو۔ ایہہ اوہناں نوں میں جاندا ہی نہ بزرگو، اوہناں نوں میں نہیں جاندا۔ بس فیر تہانوں ناں فیر کی دسنا، جاندے جی تسی۔ دسو ہاں، شاید کوئی سندا ہووے جے ساڈی ویڈیو تے آپے ہی تہاڈے نال رابطہ کر لے گا۔ میں جاننا بکا سنگھ، انوکھ سنگھ ہوراں نوں۔ انوکھ سنگھ، انوکھ سنگھ، بکا سنگھ، نشابر سنگھ، ایہہ تراویں بھائی سن۔ فیر اگے آ جا بلاکا سنگھ تے دوجا جتھیدار، بلاکا سنگھ دا پیو سی اوہ جتھیدار۔ سن لئی؟ ٹھیک ہے جی۔ اودھرلے پاسے پرتاپ سنگھ، چندا سنگھ، ایہو جیہے ناں سن اوہناں دے بڈھیاں دے۔ سن لیا جے؟ واہوا گھر سن ایتھے، اینے گھر نہیں سن، تھوڑے جیہے گھر سن، اوہدے مالک سن اوہ۔ ٹھیک ہے جی۔ تے ساریاں دے میں ناں تھیوں، ساریاں دے جاننا میں اپنے پنڈ والیاں دے۔ اس طرح ہے نا بئی ساڈے اوتھوں پنڈ دے تے بندے ہی، اسیں کلا گھر ہی بیٹھے آں ایتھے۔ میں سمجھ گیا گل۔ ہن کمیاں دا تہانوں کسے نوں وی نہیں پتہ۔ نہ۔ کیہڑے کیہڑے کمی ہوندے سی؟ کمی سین گھمیار۔ ہاں۔ جانا گھمیار۔ ہاں جی۔ علم دین گھمیار۔ ٹھیک ہے جی۔ بابا خدا بخش گھمیار۔ ہاں۔ ابراہیم گھمیار۔ ٹھیک ہے جی۔ ایہہ گھمیاراں دے گھر سن۔ تے ہاں۔ جلاہیاں دے ہیگے سن؟ جلاہیاں دا عالم جلاہ، بوٹا جلاہ، تے شیخاں دے؟ خیرا جلاہ، نورا جلاہ۔ ٹھیک ہے جی۔ تے بابا رمضان شیخ۔ ہاں جی۔ ایہہ کمیاں دے گھر سن ایتھے۔ سن لیا جے؟ تے ساڈے وچوں سن مراز علی، برکت علی، ساڈے بڈھے سن اک نیاز، اک دن الادین، اک دن سی، ایہہ ترائے سن، ساڈے دادے ترائے سن۔ اللہ ودھایا۔ ہن تہانوں تے پتہ نہیں کمیاں دا، جے کوئی اوہناں وچ ہوندا۔ ایہہ نائیاں دا اک ہی گھر سی اوتھے؟ نائیاں دا گھر سی، اوہ دیالو نائی۔ آ کپورو سی، اوہ کپورو کڑی سی، اوہدا ہونی سی جدوں جھگڑا ہویا وا ایہناں دا، دینے ہوراں دا۔ آہو، آہو، دیالو نائی، اتو نائی، ایہہ دوویں بھرا سن۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ دوویں بھرا سن۔ ٹھیک ہے جی۔ تے اوہ وی چلے گئے سی؟ اوہ نال ہی ٹر گئے۔ اوہ کتھے بیٹھے نیں، اوہناں دا پتہ؟ اوہناں دا پتہ دیالو کو کتھے بیٹھے نیں؟ اوہ امین دے نال نیڑے ہی ساڈے توں۔ اچھا۔ امین پنڈ اے۔ اوہ وی لنگھ گئے دیالو تے اتو۔ اوہ گزر گئے نیں اوہ وی۔ آہو۔ ہاں جی، ہاں جی، بزرگو۔ جی۔ بابا جی، میں کہندا وی اپنا نمبر دیو سانوں، فون نمبر تے گل کراں گے۔ نمبر کہندے دوو۔ پتر، مینوں تے نہ ایہناں دا پتہ ای آ موبائلاں دا۔ اچھا، نہیں تہاڈا۔ پتا ہونا نا۔ نا، مینوں پتا جے ایہناں دا پتر ہے وی اوہ گھر کوئی نئیں، کتے ہور کتھے گیا، دیہاڑی دیہوڑی گیا اے۔ مینوں ایہناں دا پتا ای نئیں نمبراں۔ مینوں ایہناں موبائلاں دا پتا ای نئیں۔ جدوں آؤن گے فیر آ جائے، کوئی گل نئیں۔ ٹھیک اے، ٹھیک اے، نمبر تہانوں دیاں گے۔ جدوں فیر تعارف ہویا نا، فیر تہانوں نمبر دیاں گے ساریاں دے۔ ہاں جی، ہاں جی۔ ہور سناؤ؟ بس شکر اے اللہ دا۔ ساڈے جیہڑے دادے جی ہن، میرے دادے جی بہاری جی، بندے ودھیا ہن جو، ٹھیک سن بندے؟ ٹھیک ٹھاک بندے سن، پر جوان بڑے سن۔ ہاں، لمبے ہن، لمبے لمبے بندے سن۔ جواناں دا کوئی لیکھا نئیں سی اوہناں دا۔ بہاری، چنگے لمبے اچے ہن۔ بہاری ساریاں نالوں جوان سی۔ اچھا جی۔ ہاں، تے دینا اوہناں دا تھوڑا سی۔ اوہ لما پورا سی، پر اوہناں ورگا جوان نئیں سی۔ اک جگا سی، جگا، جگن ناتھ۔ اک جگا سی، دینا ڈنڈے سوٹے نوں تگڑا سی۔ جگا۔ دینا ڈنڈے جگے دا پچھدے، جگے دا۔ جگے دا؟ ہاں جی۔ جگا وی ایہناں دے بھرا سی نا۔ اوہ کداں دا سی؟ اک وڈا سا امر سی، امر، ساریاں نالوں وڈا۔ ہاں جی۔ اک ساریاں نالوں وڈا سی امرناتھ، امرناتھ۔ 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 اوہ ایہہ پنج چار بھرا سن نا، کئیاں دا مینوں ناں دا وی نئیں پتا۔ ایہہ پنج بھرا ہن، سب توں وڈا سی امر، امر۔ آہو، ایہہ بہتا ڈھلے رہندے ہوندے، بہتا ڈھلے ای رہندے ہوندے سن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ایہہ بہتے ڈھلے ای رہندے ہوندے سن۔ ٹھیک ہے بابا جی، ٹھیک تہاڈی گل۔ بڑا چنگا لگدا تہاڈے نال گل ہو گئی اے، خدا دا شکر ہویا بڑا۔ اسیں تہاڈی اوہ ویڈیو ویکھی ایدھر، مہینہ کو ہو گیا گل۔ ہاں۔ تے بڑی خوشی ہوئی وی ساڈے پنڈ دا ساڈے نال کوئی، تہانوں پتا لگا ہاں سوکھے پنڈ دا وی۔ بڑی خوشی ہوندی اے اپنے وطن دی، اپنے پنڈ دی۔ بالکل، بالکل، بڑی خوشی۔ ہاں جی، ساڈیاں جڑاں اوتھے ای نا اجے وی۔ جڑاں ماڑا مطلب جیہڑا اک اوہ ایتھے ساڈا دھیان اودھر رہندا، بھاویں نئیں ویکھیا، آپاں سنیا سنیا اپنے دادے ہوراں کولوں، ڈیڈی ہوراں کولوں۔ آہو جی۔ سندے رہنے آں اپنے دادا، میرے دادے کولوں وی ہاں، ساڈا پنڈ ایویں سی، ساڈی سی، مطلب اوہ دھیان تے رہندا ای اے نا مطلب۔ آہو جی، بالکل، بالکل۔ ہاں جی، ہاں جی، ایہہ بڑی خوشی ہوئی تہاڈے نال گل کر کے وی ساڈے اسیں آپ بڑے خوش ہو گئے آں۔ اسیں آپ بڑے خوش ہو گئے تہاڈے نال گل کر کے۔ واہ جی واہ، بہت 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 مہربانی بابا جی تہاڈی۔ کاروبار واہی شاہی دا رکھیا جے کہ نوکری شوکری اے؟ واہی جی، سارے منڈے ساڈے، اسیں اپنا اگوں 15-16 بھرا واں اگوں، مطلب بہاری دے پوترے، امر دے پوترے سارے اکٹھے۔ اچھا، اچھا۔ 16-17 بھرا واں، کوئی نوکری لگا اے، کوئی اپنا کم کردا اے، کوئی واہی کردا اے۔ زمین پوری مل گئی سی اوتھے؟ ہاں، زمین سانوں پوری مل گئی جنی ہے سی، اگوں ہور وی لئی، مل لے لئی سی کوئی دادے ہوراں نے۔ ٹھیک اے۔ لئی وی سی آ کے، مل وی خریدی سی ایتھے آ کے ایہناں نے۔ ایتھے تے زمین تہاڈی ڈھلے سی، ایتھے تہاڈا 10 کناں تھاں سی سارا۔ ہاں، ایہہ تھوڑی ہے زمین، تھوڑی سی 10۔ ہاں، ڈھلے سی زمین تہاڈی۔ ہاں جی، ہاں جی، اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ تہانوں دستا نا تہاڈے پنڈ دا ڈھلے دا وی۔ اچھا جی۔ ڈھلے تہاڈی زمین سی۔ اوہ تے زمین کنی اے ساڈی، تہانوں پتا اے؟ اوتھے دا نئیں مینوں پتا۔ واہوا سی اونج۔ واہوا سی اونج۔ اچھا۔ ایتھے تے تہاڈی ایہو ای 10 کناں سی کھوہی والی۔ بس اوہ 10 کناں ایتھے آئی سی ساڈی، اوہ ڈھلے والی کوئی نئیں ایدھر۔ ٹھیک اے۔ تے باقی تے مل لئی نا آ کے فیر دادے ہوراں نے، کوئی ڈیڈی ہوراں لے لئی مل آ کے۔ ٹھیک اے۔ 18-20 کلے پیلی ہے ساڈے کول۔ بڑی گل اے فیر تے، بڑی گل اے، 18-20 کلے تے۔ ہاں جی، پر دادے ہوراں مل لے لئی آ، اگوں ڈیڈی ہوراں لے لئی، مطلب چلو ہولی ہولی سیٹنگ ہو گئی کم دی ساری۔ آہو۔ ہن وی پیلی تے بیٹھے آں آپاں۔ پیلی تے بیٹھے او؟ ڈیرا، اپنا ڈیرا باہر، ڈنگر ڈونگر ایتھے رکھے نیں، ڈنگر بچھا جو وی ہے، گاں۔ اچھا، اچھا۔ تے جیہڑی رہائش اے پنڈ چ اے۔ ہاں۔ رہائش پنڈ اے، ایہہ ساڈا ڈیرا ایتھے، مطلب ڈنگر رکھے نیں بس کلے۔ ٹھیک اے، بڑی گل اے۔ جی، ڈیرا اے باہر۔ بڑی مہربانی، ٹھیک ہو گیا جی، خوشی ہو گئی اے۔ بڑی مہربانی بابا جی۔ خوشی ہو گئی اے بڑی۔ گل کر لے۔ ہاں جی۔ میں کدی نہ کدی فون کر لیا کرو۔ ٹھیک اے، انشاءاللہ کراں گے۔ نمبر بھاجی دا نمبر۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔